لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا.
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار اور لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں دوستوں اور عزیز ساتھیوں اور قابل احترام معززات مطہرات پردہ نشین میری ماؤں بہنوں، اللہ رب رحمان دا بڑا ہی احسان ہے کہ اس خالق کائنات نے آج دے اس پروگرام دے اندر سانو سب نو مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ اللہ دے حضور دعا اور التجا ہے ساڈا اج دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ الہی میں قبول فرمائے، اور پھر جو سنیے اور سنائیے اللہ اس دے مطابق مینو تینو عمل کرنے والا بھی بنائے۔ اے پروگرام بائی مبشر دی شادی دی خوشی اندر اے تبلیغی و اصلاحی پروگرام منعقد کیتا گیا، اور بائی سفیان مرحوم اللہ جتھے او نوجوان لیٹے ہے اللہ او دی قبر جنت کا باغ بنائے۔ پچھلے اینا دنوں دے اندر ہی نا میرا او بائی سفیان جیڑا آج ساڑھے اندر موجود نہیں، او ایسے طرح کدی پانی علماء واسطے لے کے آ رہے آسی، کدی پانی دا جگ رکھ رہے ہیں، کدی گلاس رکھ رہے ہیں، علماء دا خدمت گزار۔ او میرا بھائی میں جدوں بھی آندہ رہا نا انہیں مینو ہر واری دعوت دا پیغام دیتے کہ میرے گھر اندر دعوت تواڈی، مینو تھوڑا وقت دے دیتا جائے، لیکن بس کوئی میرے کول ٹائم نہیں سی ہوندا، آئے مختصر آئے تے مختصر ہی چلے گئے، لیکن او دی خواہش او دی محبت قرآن نال بھی اور نبی دے فرمان نال بھی بے شمار محبت اس نوجوان دی۔ میں پھر دعا کرانگا اللہ جتھے لیٹے ہے اس بچے دی قبر جنت دا باغ بنا، اللہ انہاں دے گھر والے انہوں صبر جمیل عطا فرمائے۔ اور آج دے اس پروگرام دے اندر جو عنوان اور مضمون میں بیان کرن دا ارادہ رکھنا وہ ہے ہمارے شوق کیسے ہونے چاہیے اور ساڈے شوق کنج دے ہونے چاہیے نے۔ میں انشاءاللہ مدنی صاحب دے سٹیج تے آن تک تواڈے نال ہم کلام رہاں گا، لیکن توانو ایک میں تنبیہ کرنا چاہنا کہ جد تک میں تواڈے نال محو گفتگو رہا تواڈی پوری توجہ میرے وال ہوئے، یوں ہی مدنی صاحب آنگے میں انشاءاللہ توانو اللہ حافظ کہہ دے آنگا، کیونکہ اصل خطاب تے مدنی صاحب ہے، میں تے صرف بندے کٹھے کر کے دینے نے مدنی صاحب نو تے توجہ ہے نا ماشاءاللہ، ہاتھ چکو ہاں جنہ دی توجہ ہے، اللہ قبول فرمائے۔
یاسر بھائی ادی ایکو بند کر دیو، بیس بند کر کے سادہ آواز کھول دیو۔ شوق دنیا دے اندر کسے دا شوق میرے کل گڈی آلہ تو آلہ ہونی چاہی دیئے، کسے دا شوق میرے کل گھر آلہ تو آلہ ہونا چاہی دا، اور کسے دا شوق وے کہ میرے کل پلاٹ تے پلاٹ ہونے چاہی دینے، کسے دا شوق ہے کہ میرے کو لباس اچھے تو اچھا ہونا چاہی دا، کسے دا شوق ککڑ دی لڑائی کرام دا، کوئی شوق رکھدا کتیاں دیا دوڑا کرام دا، کوئی شوق رکھدا اپنیاں شادیاں تے کنجر نچاندہ، کوئی شوق رکھدا اے اپنیاں شادیاں تے فضول خرچی کرندہ، اور کوئی انج دے بھی شوق پیدا کر لے کہ جڑے شوق تیرے نال قبر اندر بھی جان، جڑے شوق تیرے نال حشر اندر بھی جان، تے جڑے تے شوق تیرے نال رب دی جنت اندر بھی جان، انج دے شوق اپنے اندر پیدا کر۔ اے جڑے شوق تو پال کے بیٹھا ہے نا، اے ایک ویلا آنا سارے دے سارے ہی فنا ہو جانے نے، اے سارے دے سارے ختم ہو جانے نے، تے شوق انج دا پیدا کر تاکہ تیرا شوق اللہ دی بارگاہ الہی اندر قبول ہو جائے۔ اور میں چند باتاں میں انشاءاللہ، کیونکہ پروگرامی تبلیغی و اصلاحی ہے، تے میں اصلاح دے حوالے نالی بات کرنا چاہنا کہ ساڑی اصلاح ہو سکے۔ اللہ اللہ شوق رکھو کہ سانو نبیاں دا ساتھ مل جائے، اور شوق رکھو کہ جنت دے اندر صدیقین دا ساتھ مل جائے، شوق دل اندر پیدا کرو کہ سانو شہداء دا ساتھ مل جائے، شوق رکھو کہ سانو نیکوکار صالحین لوگاں دا ساتھ مل جائے۔ اللہ اللہ شوق رکھ قرآن پڑھندہ، شوق رکھ اپنے دل اندر قرآن دی تلاوت کرندہ۔ آؤ ذرا غور کرنا، اے جڑی کلام پاک قرآن پاک اللہ نے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائیے نا، ایک کوئی 15-16 سال پہلا دی بات نہیں، ایک قرآن دی تلاوت صرف انسان ہی نہیں کر دے، قرآن دی تلاوت اور صرف جنی نہیں کر دے، قرآن دی تلاوت اللہ رب العالمین بھی کردہ ہے۔ اللہ اللہ یعنی انج سمجھو ایک کوئی شاعر اپنا کلام لکھ دا ہے، او دا کلام کوئی ہور پڑھ دا ہے، بڑے اچھے انداز نال پڑھ دا ہے، بڑے او دے انداز آلہ ہویا کر دینے، تے جے اگر اوہی کلام جس شاعر نے لکھیا او اپنا کلام خود ہی پڑھے تے او دا کلام پڑھن دا انداز کی ہوئے گا کہ شاعر اپنا کلام لکھیا ہویا آپ ہی پڑھے، او دا ردم او دا انداز او دا بہت اعلیٰ انداز ہوئے گا، او اپنا کلام پڑھن دا۔ تے کدی سوچو کہ جس رب نے قرآن نازل کیتا ہے اور ایک کلام ہے کدہ ہے، بولے آجی ذرا، اور قرآن کلام کدہ ہے، اچھی آواز نہ ذرا بولو، اللہ دا کلام میں تے جدوں اللہ اپنے کلام نو پڑھدا ہوئے گا انداز کی ہوئے گا۔ اللہ اللہ جدوں آسمان بھی اجے نہیں بنے، جدوں زمینہ بھی اجے نہیں بڑیاں،
اللہ نے زمین دے سینے تے اجے دریا ندی نالے سمندر بھی نہیں بچائے، اللہ نے زمین دے سینے تو درخت بھی اجے نہیں اگائے، اللہ نے آسمان تے اجے چن بھی نہیں سجایا، اللہ نے اجے آسمان تے سورج بھی نہیں سجایا، اللہ نے آسمان تے اجے ستارے بھی نہیں سجائے، اللہ نے آسمان زمین آسمان اے بنان تو 1000 سال پہلا اللہ نے فرشتے اندر بیٹھ کے قرآن پاک دی سورہ یاسین دی تلاوت فرمائی گئی۔ اجے زمینہ بھی نہیں بنیا، اجے آسمان بھی نہیں بنے، اے بنان تو 1000 سال پہلا اللہ نے فرشتیاں دی محفل اندر بیٹھ کے سورہ یاسین دی تلاوت فرمائی ہے۔ اللہ اللہ، اور میرے آقا دا فرمان ہے سورت یاسین، اور جس طرح ہر جاندار دے اندر دل ہے اسی طرح اللہ دیاں مخلوقاں پرندے درندے کیڑے مکوڑے اور کیڑی جڑی زمین تے چل دی سانو نظر نہیں آندی، اللہ نے تے دلوں دے اندر بھی پایا، فرمایا جس طرح ہر جاندار چیز دا دل ہے اس طرح قرآن پاک دا دل سورہ یاسین ہے، اور جیڑا ایک باری سورہ یاسین پڑھ لیندا ہے اللہ 10 قرآن پڑھن دے برابر اجر عطا کر دیندا ہے۔ اللہ اللہ، ہن غور کرنا ساڈے شوق کنج دے ہونے چاہیے نے، قرآن ہے نا، قرآن اللہ دا، میں پہلا کیا ہے لوگ دنیا اندر ساتھ لب دے نے، کوئی ایم این اے دا ساتھ لب دا، کوئی کسے وزیر دا ساتھ لب دا، کوئی کسے چودھری دی قرابت لب دا، کوئی کسے کونسلر دا ہمسایہ خون دا اے اعزاز حاصل کردا، اونا لوگاں تے یا قسمتاں تے مقدراں دے کیا کہنے کہ جڑے ساتھ لب دے نے اور نبیاں دا ساتھ لب دے نے، صدیقین دا ساتھ لب دے نے، شہداء تے صالحین لوگاں دا ساتھ لبیا کر دے نے، اور اونا دا ساتھ کیویں لبے گا اگر ساڈیاں اور ساڈے شوق اگر اچھے ہونگے تے پھر آؤ ذرا غور کرنا، اللہ دے نبی پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ، اے لگدا میرے نالوں تسی بہتے تھکے ہو، اور کہو ہاں صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا کار دے اندر تشریف فرماؤ، اللہ دے نبی ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ دے نبی تے ماں جی عائشہ اپنے گھروں نکلے ایک گلی اندروں دوسری گلی اندر داخل ہوئے، میں پہلا کیا توجہ نال میریاں باتاں سنیاں نے، اللہ دے نبی جدوں دوسری گلی اندر داخل ہوئے نا، اس گلی دے اندر ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ دا گھر ہے، تے ابو موسیٰ اشعری دے گھروں آوازاں آ رہی ہیں تے قرآن پڑھن دیاں آ رہی ہیں، اے ابو موسیٰ اشعری دے گھروں قرآن پڑھن دیاں آوازاں آ رہی ہیں، میرے پیغمبر تے ماں جی عائشہ روک گے قرآن سنن لگ پے نے، میں کیا کرنا قرآن کوئی صدقے دل نل پڑھن والا ہوئے تے اللہ دی قسم او دا قرآن پڑھنا اگلے بندے تے اثر ضرور کریا کردہ، اللہ دے نبی حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ دا قرآن پہ سن دین،
ابو موسیٰ شریف دے کرو قرآن دیاں آوازاں آ رہیاں نے اور اندازہ نگروٹے دیو باسیو کرنا کہ نبی دے صحابہ دے کرو آوازاں قرآن دیاں نے اللہ دے نبی دے صحابہ دے کرو نبی دے فرمان دیاں آوازاں دیاں نے پر میرے تیرے کرو آوازاں دیاں نے تے نبی دے دشمنہ دیاں نے کتے میرے تیرے کرو آوازاں آ رہیاں نے تے گانیاں دیاں آوازاں آ رہیاں نے کتے میرے تیرے کرو آوازاں دیاں نے تے کارٹونہ دیاں نے کتے میرے تیرے کرو آوازاں دیاں نے تے نبی دے دشمنہ دیاں نے اللہ اللہ میرے تیرے کرو آواز کی دیانی چاہی دیئے اور قرآن دیاں آوازانیاں چاہی دیاں سونے نبی دے فرمان دیاں آوازانیاں چاہی دیاں اگر قرآن نال محبت پائے گا نا قرآن پڑھنا اپنا شوق بنا لے گا قرآن پڑھنا اپنی زندگی دا محور بنا لے گا نا تے پھر آوازاں دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اگر قرآن پڑھن دا شوق بنا لے گا نا اللہ فرمان دینے انعام اندر میں نبیان دا ساتھ دیاں گا میں صدیقین دا ساتھ دیاں گا میں شہداء دا ساتھ عطا کر دیاں گا انعام اندر میں صالحین لوگاں دا ساتھ عطا کر دیاں گا جے اگر تو قرآن پڑھن دا شوق دل اندر پیدا کر لے اور جے شوق قرآن دا کر لے تدوی نبیان دا ساتھ ہے جے شوق نماز دا دل اندر لے آئے تدوی نبیان دا ساتھ ہے جے شوق اپنے دل اندر پیدا کر لے میں سچی بولنا میں جھوٹ نہیں بولنا اور سچ بولن دا شوق دل اندر پیدا کر لے اللہ فرمان دینے میرے بندے میں پھر بھی تینوں نبیان دا ساتھ عطا کر دیاں گا اور جنہوں نبیان دا ساتھ مل جے انہوں ہور کی چاہی دا اللہ اللہ ویخنا میرے تیرے رب نے زمین نہ بچھا دیتیاں نے کتے ندی نالے نے کتے دریات سمندر چل دینے پہ اللہ اللہ آسمان وال نظر دوڑائے تے کتے آسمان تے اللہ نے چن سجا دیتا کتے آسمان تے اللہ نے سورج دیا ڈیوٹیاں لا دیتیاں نے کتے اللہ نے تاریاں دے بڑب لگا دیتے نے یہ سارا کچھ کدے واسطے ہوئے اور یہ سارا کچھ میرے تیرے واسطے ہوئے کتے زمین تو انگوریاں اللہ اگا رہے ہیں اور کتے گندم اگ دیئے پئی کتے منجی پئی اگ دیئے کتے اللہ نے ترکاریاں اگا دیتیاں نے اللہ اللہ اور ایتھے صاحب دل بڑی پیاری گل کردہ آندہ تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے اور تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے جے تو نماز تو دور ہے جدوں اپنی چار پائی تے لمیاں پہنائے نال آسمان وال نظر دوڑایا کر اور آسمان دے چن ستاریاں نو ویکے نال اپنے رب دیاں قدرتاں پہچانیاں کرنا اللہ نے جڑے انعامات میرے تیرے تے کر دیتے نے اس انعامات
انعامات غور کر کے نا اپنے دل اندر کوئی نہ کوئی ایسا شوق لے آؤ جڑا شوق تینوں قبر چوں بھی پاس کر دے، تینوں حشر دی گرمی چوں بھی پاس کر دے، تینوں نبی دے توز کوثر دا پانی بھی پلا دے، تینوں اللہ اپنی جنت بھی اس شوق دے بدلے عطا کر دے۔ اور تارے اندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، اکیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مکھیاں بنا دیا نی شہد تیرے واسطے۔ کدی غور کریا کر جیڑیاں مکھیاں کرو اللہ شہد بنوا رہا کی دے واسطے، میرے تیرے واسطے ہی بنا رہے اللہ، اونا مکھیاں کلو شہد دا کم لے رہے ہیں۔ اگر کوئی مکھی ایک ڈنگ مار دے تے نانی یاد کرا دین دیئے، اینا مکھیاں کلو شہد بنایا تے کدے واسطے اللہ نے میرے تیرے واسطے بنا دیتا۔ اور آمدہ صاحب دل آمدہ مکھیاں بنا دیا نی شہد تیرے واسطے، مجھاں دودھ دن دیا سفید تیرے واسطے، اکینی کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جا رسول تیرے واسطے۔ اور ویختے صحیح کدی غور کر اللہ دیا نعمتاں تے، اللہ نے تے میرے تیرے واسطے انبار لگا دیتے نے نعمتاں تے۔ اللہ اللہ شوق ساڈا کنجدہ ہونا چاہیدہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا ایک پروانہ، میرے پیغمبر دے پیچھے نماز ادا کردہ، نماز ادا کرن تو بعد میرے پیغمبر دے چہرے والو ویکھی جاندہ، اے میرے پیغمبر دا پروانہ نماز تو پہلا مسجد اندر آ جاندہ، میرے پیغمبر دا چہرہ ہی ویکھی جاندہ، نماز تو فارغ ہوندہ تد بھی میرے پیغمبر دا چہرہ ہی ویکھی جاندہ، تے کار اندر جاندہ تے جلدی مسجد اندر واپس آ جاندہ۔ اس میرے پیغمبر دے صحابی دا معمول بن چکے ہیں، بے تابیاں بڑیاں نے اللہ دے نبی نے ایک دن پوچھی لیا، او میرے صحابی گل کیے نماز تو پہلا بھی میرے والوے کی جانا ہے، تے نماز تو فارغ گنا تد بھی میرے والوے کی جانا، اور میرے صحابی کر جانا تے جلدی واپس آ جانا۔ میرے آپ پروانیاں وجہ کیے آمدہ اللہ دے نبی جی میرا شوق اکھاں میریاں سلامت رہن میں تو انہوں ویکھی جاؤں، اور میرا شوق ہے میں تو اڈا دیدار کرتا رہا اللہ اللہ تے میں کار اندر جانا میرا دل ہی نہیں لگتا، اس واسطے میرا شوق ہے کہ میں ہر ویلے تو انہوں ویکھی جاؤں اور تو اڈا دیدار کری جاؤں۔ اور ویکھنا صحابہ اکرام دے شوق کی نے، اللہ اللہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور شوق دیکھنا ہے جے اگر سخاوتی نظر اندر آئے کہ تیرے اندر شوق پیدا ہو جائے، اللہ منو مال عطا کر دے میں سخاوتیں کری جاوا، اللہ دے ماڑے غریب یتیم مسکین لوگاں دا خیال کری جاوا تے اپنا مال او دا اندر تقسیم کری جا، اور اللہ دے دین تو اپنا مال خرچ کرتا جا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا نے نا ایک دن اعلان فرما دیتا کہ اے میرے صحابیوں، اللہ دے دین واسطے اپنا اپنا مال پیش کر دے ہو،
تے جناب عمر رضی اللہ تعالی عنہ گھر دے اندر گئے تے گھر دے اندر جدوں گئے نا تے زبان تو کئی جاندے نے آج میں اگے نکل جانا آج میں اگے نکل جانا ایک ہی گل کری جا رہے نے نالے کردہ مال کٹھا کر رہے نے نال کہہ رہے نے آج میں اگے نکل جانا کدی سجیوں کٹھا کر دینے کدی کھبیوں کٹھا کر دینے کدی سامنےوں کدی پچھیوں کر دے کمرے اندروں سامان کٹھا کر رہے نے نال کہہ رہے نے میں آج اگے نکل جانا گھر والے سوال کر دینے کہ جناب امیر المومنین جی اے عمر جی آج کی گالے کدے تو اگے نکل جانا اے آج میں ابو بکر تو اگے نکل جانا آج میں اللہ دے نبی دے اپنے مال نبی دے قدماں وچ ٹیر کر دینا تے میں ابو بکر تو سبقت لے جانی ہے غور کرنا غور تو سبقتاں لینا ہے نا شادیاں تے خسریاں تے پیسے سٹنا ایک اگر 10 والی کاپی سٹ دا یہ آندہ میں دے نالو اگے نکلنا میں 20 والی سٹاں گا او آندہ میں 20 والی سکی سٹنی ہے میں 50 والی سٹ دیاں گا او آندہ ہے تیجا چوتھا اٹھ دا آندہ میں 50 والی کی میں تے 100 والیاں لٹا دیاں گا اور کئی تے ایسے چلے تے بد نصیب ایسے او آندے نے ایک کوئی پیسے سٹن دے میں تے اینا خسریاں تو میں اینا کنجران تو 500 ہزار دے نوٹ لوٹا دینے نانا اے شوق نہیں ہو سکتا ایک ویلا آنا تیرا اے شوق فنا ہو جانا ایک ویلا آنا اے تیرا شوق مٹی اندر اللہ نے ملا دینا اور تینوں بھی مٹی اندر ملا دینا پر اس شوق دا تینوں فائدہ نہیں ہو سکے گا ویخنا شوق سے حابہ دے کیسے نے نالام دینے مال کٹھا کر دینے آج میں ابو بکر تو اگے نکل جانا اللہ اللہ میرے پیغمبر کل جناب عمر رضی اللہ تعالی عنہ اپنا مال لے کے آئے مال لے آکے رکھے آنا میرے پیغمبر سوال کر دینے اے عمر جی دسونا کنا مال لے کے آئے ہو تے کنا کار چھڑ کے آئے ہو آندے نے اللہ دے نبی جی میں کردہ سارا مال کٹھا کیتا ادھا میں تو آڈے قدمہ چ رکھ دیتا تے ادھا میں اپنے کر چھڑ آیا ہوں اللہ اللہ ایک وقت گزرے تے ابو بکر بھی آگے نے رضی اللہ تعالی عنہ مال چکے ہیں لے کے آ رہے ہیں اللہ دے نبی دے قدمہ وچ رکھ دیتا ہے تے اللہ دے نبی پوچھ دینے ابو بکر لے کے کی آیا تے کار چھڑ کے کی آیا ہے آندہ اللہ دے نبی جی سارے دا سارا مال کٹھا کر کے لیا تو آڈے قدمہ وچ رکھ دیتا اگر میں کر چھڑ کے آیا ہوا یا رب دا نا چھڑ کے آیا یا تو آڈے نا چھڑ کے آیا اللہ اللہ اے شوق ہے نا شاہ جی ایتھے تشریف لے آؤ اعلان تے کر رہے سو میں بڑی مشکل ٹائم لیا تھے آؤ میرے کول شاہ جی تشریف لے آؤ شاہ جی دیا محبتہ بڑی ہے عید تے بھی میں نو ڈاک رہے سن ٹائم دے ہو میں تھکے پہ یا پھر کدی صحیح تے انہ دی محبت بڑی ہے تے میرے کول آؤ ٹائم تے بڑی مشکل لیا تُسی میرے کول ہو تے ٹائم لاغے آپ لوگ کے بیٹھے ہو اللہ انہ دی محبت قبول فرمائے کہہ دو آمین اللہ اللہ فرمایا اللہ دے نبی جی سکاردہ سارے دا سارا مال میں کٹھا کیتا تے تو اڈے قدمہ چ رکھ دیتا ہے تے کار چھڑ کے آیا یا رب دا نا چھڑ کے آیا یا تو اڈا نا چھڑ کے آیا اور رب دے کار اندر خرچ کرن دا شوق پیدا کر
رب دے گھر اندر اپنا مال خرچ کرن دا شوق پیدا کر، مر بھی جائیں گا اے شوق تیرے نال قبر اندر بھی، اے شوق تیرے نال حشر اندر بھی، اے شوق تیرے نال رب دی جنت اندر بھی جائے گا۔ اللہ اللہ شوق ساڑھے کنج دے ہونے چاہیے دے لے۔ اللہ اللہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ایک ہور پروہن ہے، اور جے نہ آئے علم حاصل کرندہ تے علم حاصل کریا کر پر اسی کر دے ہونے تھے تو اڈے کئی کہنے گے اسی تے بڑیاں بڑیاں ڈگریاں حاصل کر لی ہیں، میں تے ایف اے بی اے پی ایچ ڈی میں تے جناب بی ایڈ کر لیا وہ اے علم ہے، علم کیے آؤ اللہ دے نبی دا فرمان سنو، علم ہے خیرکم من تعلم القرآن وعلمہ، اللہ دے نبی فرمان دینے روح زمین تے سب تو بہترین لوگ اونے جڑے قرآن سکھ دینے تے قرآن سکھان دینے، اے روح زمین تے سب تو بہترین اور عزت والے لوگ نے جیڑے قرآن پڑھ دینے تے قرآن اگے پڑھان دینے، علم سکھ دینے تے علم اگے سکھان دینے۔ اے اللہ دے نبی نے علم کنو آکھے ہے؟ قرآن تے حدیث نو علم آکھے ہے، لیکن اس حدیث نو دنیا دارہ نے اپنی کالجاں دیا دیواراں تے لکھ دیتا ہے، یونیورسٹیاں تے لکھ دیتا ہے، سکولاں دیا دیواراں تے لکھے ہے، اور دنیا دی تعلیم علم نہیں ہو سکتا، یہ تے فن نے، یہ تے فن حاصل کر رہے ہیں۔ علم حاصل کرنا تے قرآن حدیث نو درا اپنے دل اندر جگہ دیتے شوق پیدا کر۔ اللہ اللہ غور کرنا ذرا، میرے پیغمبر دا پروانہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، انہ دا نام اصل وچ عبد الرحمن ہے۔ ابو ہریرہ دا اصل نام کی ہے عبد الرحمن تے ابو ہریرہ انہ دی کنیت ہے، ابو ہریرہ تو ہی مشہور ہو گئے نے۔ اللہ اللہ اے ماڑے جے غریب جے میرے پیغمبر دے صحابی اکثر بھوک دی وجہ کر کے مسجد نبوی دے سین وچی لمحے پے رہندے، بھوک دی وجہ کر کے نڈال ہو کے مسجد دیاں صفاں تے لیٹے رہندے۔ اللہ اللہ نہ ہی کوئی زمین ہے نہ ہی کوئی کاروبار ہے ہی بڑے ماڑے تے غریب جے صحابی نے۔ ایک دن ایک ساتھی کہن لگا جناب مزدوری کیوں نہیں کر دے، مزدوری کریا کرو تے مال کما لیا کرو۔ تے ابو ہریرہ کی جواب دینے میں نہیں چاہتا کہ میں مسجد چو بار مزدوری کرن چلا جاؤ، تے اللہ دے نبی حدیث بیان کرن تے ابو ہریرہ کنو او حدیثی میں سو جائے، ابو ہریرہ نہ سن سکے۔ میں نہیں گوارا کردہ نبی دی حدیث سننا پھر انہوں یاد کرنا، اے ابو ہریرہ دا شوق ہے، اے ابو ہریرہ دا شوق ہے۔ اور آج دنیا دے اندر جتنیاں بھی لکھاں کروڑاں ارباں خرباں مسجداں نے، اونا وچ اگر کوئی عالم دین ہے، کوئی خطیب ہے، کوئی وائز ہے، کوئی مبلغ ہے، کوئی شیخ اور شیوخ ہے، اور جدوں بھی روایت بیان کردہ تے پڑھدہ انا بی ہریرہ رضی اللہ عنہ کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اور جدوں بھی کوئی روایت بیان کردہ بلکہ میں تے تفسیر اندر پڑھے ابو ہریرہ 10,000 حدیثاں دے حافظ نے،
10,000 حدیثہ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے زبانی یاد کر لیا نے. اور شوق ہے نا, شوق دی بات ہے. اگر اپنا شوق پیدا کر لے کہ میں قرآن یاد کرنا, شوق پیدا کریں کہ میں تلفظ نال قرآن پڑھنا, اور اللہ دے نبی پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور ایک بات تے اور نوٹ کر کے لے جاؤ, اگر قرآن نال محبت پاؤ گے نا, اللہ کرم در بہاریں بہاراں نازل فرما دے گا. تیرے رزق اندر اللہ برکتاں دے انبار پیدا کر دے گا. اللہ خور کرنا ذرا شوق تے پیدا کر. اور جڑا بندہ آندا میرا دل بڑا سخت ہے, میرا دل نرم نہیں ہوندا, او کرے کی, میرے آقا فرماندے نے رب دا قرآن پڑھے, اور رب دا قرآن پڑھے, اللہ قرآن دی وجہ کر کے او دا دل نرمی کر دے گا. اور قرآن دلانوں نرم کردا ہے. اللہ غور کرنا ذرا, حضرت حسن رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا نواسا اور جنتی شہزادہ ہے. اللہ انہاں نے نا اپنی لونڈی نو حکم دیتا کہ میرے واسطے کھانا لے کے آ, تے لونڈی کھانا لے کے آئیے, تے سالن لے کے آئی. ٹھوڈا لگا, سالن حضرت حسن دے کپڑیاں تے پہ گیا. اللہ جناب حسن رضی اللہ تعالی عنہ بڑے غصے اندر آگے. لونڈی نے جدوں ویکھیا نا, جناب حسن دا چہرہ سرخ ہو گیا, تے جلدی نال رب دا قرآن پڑھن لگ گئی ہے. آندھی ہے الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. جدوں جناب حسن دا چہرہ ویکھیا کہ غصے اندر نے فوراً قرآن پڑھن لگ پئیاں. الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس. اور ترجمہ کیے, ترجمہ کی بندہ جدوں چہرے دے تاثرات ویکھے قرآن پڑھیا, جدا ترجمہ بندہ جدوں اللہ دیاں بندیاں کنو کوئی غلطی ہو جاندی ہے تے او اگلے بندے نال زیادتی نہیں کر دے, بلکہ رب دی رضا واسطے معافی کر دیندے نے. قرآن سنیا جناب حسن رضی اللہ تعالی عنہ. اور اے نسخہ کیمیاں جے, اور کار دے اندر اگر کوئی بی بی گرم ہو جائے تے بیبا پڑھے الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ. تے جے اگر بابا جی گرم ہو گئے نے تے بے بے جی پڑھن لگ پہنی الذین جی آسان جی نسخہ جے کران دیا لڑائیاں مقام دا. جلدی نال قرآن پڑھے, قرآن اثر کردہ, قرآن اثر کردہ. مینو ربے کی بریادی قسم ہے, اگر بندہ صدقے دل نال پڑھے قرآن اثر کردہ ہے. اللہ ویکھنا جناب حسن تے قرآن اثر کر رہے ہیں. آندے نے لونڈی نے قرآن پڑھیا تے جناب حسن دا غصہ ٹھنڈا ہو گیا. تے ایتھے ہی بس نہیں, جدوں ویکھیا غصہ ٹھنڈا ہو گیا تے فانا کیا, جدو غصہ ٹھنڈا ہو گیا تے لونڈی نے ویکھیا غصہ ٹھنڈا ہو گیا, انہیں ایک اور فائدہ چوک لینا چاہیے تے نالی قرآن دی اس آیت دا اگلا حصہ پڑھ دیا نے. آن دیا نے واللہ
يحب المحسنين۔ اللہ دے بندے غصہ نہیں کر دے، اللہ واسطے معافی کر دیندے نے، پھر معاف کرن تو بعد احسان بھی کر دینے۔ جناب حسن سمجھ گئے جدوں قرآن دی اس آیت دا اگلا حصہ سنیا تے آندے نے جا بی بی میں تینوں اللہ واسطے آزادی کر دیتا ہے۔ اللہ اللہ قرآن پڑھن دا شوق پیدا کر اپنے دل اندر۔ اللہ اللہ میرے آقا کر اندر تشریف فرما۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نو میرے آقا نے بلایا تے ماں جی نے ذرا آن اندر تھوڑی دیر کر دیتی تے دیر نہ لائیاں تے اللہ دے نبی پوچھ دینے عائشہ خیر ہوئے، عائشہ خیر ہوئے، دیر کیوں لگا کے آئی ہے؟ تے میرے پیغمبر دا کر، میرے پیغمبر دا حجرہ مسجد نبوی دے نالی ہے نا، تے میرے آقا نو آکے آندیاں نے اللہ دے نبی جی مسجد ویچ ایک کو قرآن پڑھن والا قرآن پہ پڑھدا ہے۔ تے میں قرآن سنن لگ بئی سا، قرآن نے میں نو روک لے آسی۔ اللہ اللہ تے قرآن پڑھن والے کون سن؟ جناب سالم رضی اللہ تعالی عنہ۔ ایک قرآن اللہ دا پڑھ رہے ہیں، قرآن دی تلاوت کر رہے ہیں، اور میرے آقا پتہ کی فرمایا؟ فرمایا حضرت سالم نو اللہ نے آواز ہی بڑی پیاری دیتی تھی، قرآن پڑھ دے سن بہاراں لگا دیا کر دے سن۔ نعرہ تکبیر۔ اور ذرا بیداری نال جواب دیو، اللہ دے بندے فیورٹ خطیب آ رہا ہے۔ نعرہ تکبیر۔ حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب، حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب خطیب پاکستان، واضح شیری بیان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب، ثنا خان مصطفیٰ محسن حسن بلالی صاحب۔ قاری صاحب تے تشریف لے ہی آئے لیں، پر میں ہن مناسب نہیں سمجھدا تے میں انہاں باتاں دے اتفاق کردہ اپنی بات نو ختم کرنا۔ انشاءاللہ زندگی رہی تے پھر انشاءاللہ بیان کرانگے۔ اللہ کو دعا ہے اللہ جو سنیا اور سنایا اللہ میرے سمیت سارے انو عمل کرنے والا بنائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔